حضرت علی دے ہور بھائی وی نیں، جعفر، جعفر طیار، حضرت عقیل، جنہاں چوں اولاد وی چلی اے اور بڑے مرتبے والے نیں، لیکن انہاں دا کدی کسے جشن منایا اے؟ بعد جی جشن جعفر طیار ہو رہیا اے، اج جی شہادت جعفر طیار ہو رہی اے، اج جی جشن عقیل ہو رہیا اے، عقیل ابن ابی طالب ہو رہیا اے۔ تے بھئی پتر تے اوہ وی ابو طالب دے ای نیں، انہاں دا ناں کیوں نہ لیندے؟ حالانکہ کلمہ وی حضور دا پڑھیا، حضور دے صحابی وی نیں۔ اور جعفر طیار تے ایڈے مرتبے والے نیں کہ حضور نے فرمایا، اشبہت خلقی و خلقی، اے جعفر، توں عادات و اطوار اور صورت اور سیرت دے اندر میری مثل ایں۔ اور ایہہ بڑی قابل غور بات اے، جدوں حضور نے انج فرمایا اے نا کہ توں میری مثل ایں صورت اور سیرت وچ، تو حضرت جعفر نے دوویں ہتھ انج اٹھا لئے، انگلیاں ایہہ جیویں میں کیتی، تے اک پیر وی اٹھا لیا، تے حضور دے چار چفیرے رقص کرن لگ پئے۔ کوئی سمجھ آئی اے گل دی کہ نہیں تہانوں آئی؟ ایہہ شیخ محقق نے سنوں لکھیا اور کئی کتب ہور وچ وی موجود اے کہ انہاں نے دوویں ہتھ انج اٹھا لئے ایتھے، انج جیویں میں کیتے، اور اک پیر وی اٹھا لیا، تے حضور دے چار چفیرے گھمن وی لگ پئے تے رقص وی کرن لگ پئے۔ گل سواد ای ایڈا دتا، گل بندی وی ایڈی اے بھئی جیہدی مثل کائنات وچ کوئی نہیں۔ جس ہستی دی کائنات وچ مثل رب بنائی نہیں، جدوں اوہ آکھن کہ توں میری مثل ایں۔ ایہہ جدوں کوئی جملہ دل نوں چھو جائے، پیارا لگے، بندے نوں وجد آؤندا ای اودوں۔ بھئی وجد تے تاں ای ہوندا اے نا جدوں کوئی تار ہل جائے۔ جدوں سرکار نے فرمایا نا کہ توں میری مثل ایں، تو حضرت جعفر حضور دے چار چفیرے گھمن لگ پئے۔ توجہ ہے؟ اور اک نہیں، حضرت زید نوں وی اسے تھاں تے فرمایا، انت اخونا و مولانا، اوہ وی لگ پئے۔ حضرت علی سرکار نوں فرمایا تے اوہ وی لگ پئے۔ حضور وچلے سن تے پروانے چار چفیرے گھمدے وی پئے تے رقص وی کردے پئے۔ اللہ اکبر کبیرا۔ سمجھ آ رہی ہے آپ حضرات؟ اتنے مقام دے جعفر طیار نیں کہ انہاں دے دوویں بازو جدوں کٹ گئے نا، بازو کٹ گئے، تو حضور فرمایا کہ اللہ نے جنت وچ انہاں بازوآں دی جگہ تے دو پر عطا فرمائے، جنہاں اوہ جنت وچ پرواز کردے نیں، جنہاں پراں نال اوہ جنت وچ پرواز کردے نیں۔ اور ایہہ گل قابل غور اے کہ اوہ حضور دے علمبردار سن، جھنڈا انہاں دے ہتھ وچ سی تے بازو وی دوویں کٹے نیں۔ تے پتر اوہ وی ابو طالب دا اے، بھرا علی دا اے، نہ انہاں دا کدی کسے پنجہ لاہیا تے نہ انہاں دا کدی کسے جھنڈا لاہیا۔ جے بازو کٹن نال پنجہ تے جھنڈا لاہنا بندا ہوندا، تے جدوں جعفر طیار دے دوویں کٹیا، رسول اللہ دے صحابہ نوں چاہیدا ہا لاہ لیندے۔ غازی عباس دے کٹیاں بازوآں دا اسی احترام وی کرنے آں تے تسلیم وی کرنے آں، تے گل وی ٹھیک اے، جرأت تے بہادری چ علی دا بیٹا بے مثال سی۔ لیکن ابو طالب دے اس پتر دا مقام عباس توں کئی درجے بلند اے، کیونکہ صحابی رسول نیں۔ توجہ ہے کہ نا؟ کیونکہ ایہہ صحابی رسول نیں۔ حضرت عباس صحابی رسول نہیں، اوہ صحابی حسین نیں۔ دوویں بازو حضرت جعفر طیار، پہلے اک ہتھ جھنڈا سی، بازو کٹ گیا، آپ نے دوجے ہتھ اٹھا لیا، دوجا بازو کٹ لیا تے حضور سرکار دا علم سینے نال لا لیا۔ ایہہ مدارج دے اندر شیخ محقق نے لکھیا اے کہ 70 زخم صرف سینے تے لگے آ آپ نوں۔ ایہہ شمار کیتے گئے حضرت جعفر طیار نوں۔ اور سواد والی گل ایہہ کہ علی دے اس بھرا دی کنڈ تے اک زخم وی نہ۔ تسی گل نوں سمجھے نہیں، تسی اس گل نوں سمجھے، کنڈ تے زخم تاں ہوندا اے جے کنڈ دے کے نسیے تے۔ تے سینہ اگے رکھے علی دا بھائی، تے اس عالم وچ شہادت دے مرتبے تے فائز ہووے کہ حضور مدینے دی مسجد وچ بہہ کے شہادت دا قصہ بیان کرن۔ لیکن جھنڈا کسے نہیں لاہیا، پنجہ کسے نہیں لاہیا، علم جعفر طیار دا کسے نہیں لاہیا۔ او چلو دوجیاں نال تے شریکا ہے، ابو طالب دے پتر دا تے جھنڈا لاہو آ۔ دوجیاں نال تے تہاڈا شریکا ہے، بس نہیں مننا۔ تو ابو طالب دا پتر ہے، سدھا سوارا، اوندا تے دوویں پنجے اوہدے وی لاہو آ۔ پتہ لگدا آ حضرت عباس دا تے آ فلانے دا۔ ایہہ سوال سنیاں تے وی ہوندا اے۔ بھئی سنیو، او تسی دوجیاں نوں آہندے ہو لاہو، تسی کیوں نہ لاہندے؟ سوال ہے نا، بھئی تسی دوجیاں نوں آہندے ہو اوندا لاہو تے اوندا لاہو، آپ کیوں نہ لاہندے؟ جواب سن لو۔ سنی نہ حضرت عباس دا جھنڈا سمجھدا ہے، نہ جعفر طیار دا جھنڈا سمجھدا ہے، نہ مولا علی دا جھنڈا سمجھدا ہے، نہ صدیق و عثمان تے عمر دا جھنڈا سمجھدا ہے۔ سنی اوہدا جھنڈا سمجھدا ہے جیہدا اعلان ہے، أنا حامل لواء الحمد يوم القيامة، تحته آدم فمن دونه ولا فخر۔ جھنڈا آمنہ دے لال دے ہتھ وچ ہوئے گا، ہے وی حضور دا تے مندے وی حضور دے ہی ہاں۔ بس۔ بھائی توجہ ہی آپ دی، اسی کسے ہور دا جھنڈا کیوں اٹھائیے؟ صحابہ کول جھنڈا تے حضور دا، آل نبی کول جھنڈا تے حضور دا۔ انہاں تے سانوں دسیا ہی اے وے کہ بازو کٹ جان یا گلے کٹ جان، قیامت تائیں رسول اللہ دا جھنڈا نیواں نہ ہون دیا جے۔ بندے اصل مقصد نوں ہی بھل گئے، مقصد سمجھے ہی نہیں بھئی جھنڈا اٹھایا کس واسطے۔ میرے عزیز، میرے دوست، حضرت جعفر طیار بڑے بلند مرتبہ نے، اور جدوں جنت وچ پرواز ہوندی ہے نا، تو حضرت جعفر دوجیاں نالوں اچا اڈدے نے۔ سارے شہید ہی اڈدے نے، پر جعفر طیار دوجیاں نالوں تھوڑا جہا اچا اڈدے نے۔ تو حضور فرماندے نے، بھئی ایہہ اچا کیوں اڈدے نے؟ حدیث شریف وچ آوندا ہے، اچا اڈن دی وجہ ایہہ وے، بھئی دوجے صرف شہید نے، ایہہ شہید وی ہے، رسول اللہ سرکار دے چاچے دا پتر وی ہے۔ حضور سرکار دا صحابی ہے اور اہل بیت ہون دی وجہ توں اللہ نے انہاں نوں تھوڑا جہا مقام شہادت وچ وی بلند دتا ہے۔ عزیز من و دوستان من، حضرت جعفر اتنے بلند مرتبہ نے۔ حضرت عقیل رضی اللہ تعالیٰ عنہ جناب دی خدمت وچ عرض کرنا چاہنا اور ایہہ سمجھانا مقصود ہے کہ بھرا وی حضرت علی دے نے، لیکن کیا انہاں دی اونی شان مندے ہو جنی حضرت علی دی ہے؟ یقیناً حضرت علی دی شان انہاں توں بلند ہے۔ حضرت علی دی شہادت دا ذکر وی کردے ہو تے حضرت علی دی ولادت دا ذکر وی کردے ہو۔ انہاں دی شہادت دا دن وی کوئی نو منیندے تے ولادت دا دن وی کوئی نو منیندے، لیکن ایہدا ایہہ مطلب تے نہیں او بھرا ہی نہیں۔ جی سمجھ آ رہی ہے کہ نہیں؟ ایہہ جعفر طیار او شخصیت نے جنہاں نجاشی دے دربار وچ کھلو کے سورہ مریم دی تلاوت کیتی تے اس پورے بادشاہ دے دربار نوں تے اس پورے ملک وچ اسلام دا جھنڈا گاڑ دتا۔ انج قرآن پڑھیا سی حضرت علی دے اس بھائی نے۔ سورہ مریم دی تلاوت کیتی تے بادشاہ دی اکھاں وچ اتھرو اور اس نوں دولت ایمان نصیب ہوئی۔ اتنے مقام و مرتبے والے نے حضرت جعفر طیار، لیکن انہاں دا اتنا ذکر نہیں جتنا حضرت علی دا ہے۔ تو حضرت علی دا اپنا مقام ہے، لیکن ایہدا ایہہ مطلب نہیں او دوجے بھرا نہیں۔ جیویں دوجیاں دا ذکر گھٹ ہے تے حضرت علی دا ذکر زیادہ ہے، ایویں دوجیاں بھیناں دا ذکر گھٹ تے زہرا پاک دا زیادہ ہونا بھیناں دے نہ ہون دی دلیل نہ بنا۔